السلام علیکم، کی حال چال اے؟ امید کرنا تسی سارے ٹھیک ہووو گے۔ جیویں کہ تسی مینوں جاندے او، میں ہاں تہاڈا چھوٹا ویر نومی۔ اج دی ویڈیو بڑی انٹرسٹنگ ہونے والی اے، اس لئی لہٰذا ویڈیو نوں پورا واچ کریا جے انشاءاللہ۔ اج میں آیا آدم شوگر مل دے وچ۔ آدم شوگر مل چشتیاں دی اک نام، منیا تنیا نام منیا جاندا اے کہ آدم شوگر مل، جیہدے وچ گنے دی چینی بندی اے۔ ٹھیک اے، تے میں اوتھے آیا کھڑا۔ اج میں آیا ایہدے اندر وزٹ کرن، لیکن وزٹ تہانوں وی کرانے آں، آپ وی کرنے آں۔ لیکن ایہہ میں کل دا ایتھے آیا سی، ایہہ کم کر رہیا سی اسی، ایہہ بیلٹ دا جوڑ لا رہے آں ربڑ دا۔ ٹھیک اے، ایہہ ہن پک رہیا وا جوڑ۔ تے اسی ایتھے بیٹھے سی، احمد بھائی میرے نال نیں۔ احمد بھائی لین گئے ہوئے نیں ٹک شاپ توں کجھ کھان پین واسطے، تے اوہ آندے نیں، اوہ وی تہانوں دکھانے آں کی کھاندے پیندے نیں۔ کھان پین توں بعد فیر اسی تہانوں وزٹ کرانے آں سارا اندرلا ایریا سٹور دا، جتھے چینی سٹور ہو رہی اے، کتھے چینی جیویں آ رہی اے، جیویں جا رہی اے، جیویں چینی سٹور ہو رہی اے۔ ایہہ بیلٹ اے جی، ایہدے تے چینی رکھ دیندے نیں تے ایہہ اپر آسانی نال لے کے چلا جاندا۔ تے ایہہ پک رہیا اے جی، ایہہ دیکھو جوڑ پکا۔ ٹھیک اے، ایہہ اوہدے گودام نیں جی۔ گوداماں توں بعد ایہہ چینی کجھ تہانوں نظر آ رہے ہو گے تھیلے، ایہہ سٹاک ہوئے پئے نیں۔ ایہہ کجھ پڑ لگ رہے نیں، کجھ پڑ لگے پئے نیں، کجھ پڑ لگ رہے نیں اپر۔ ایہہ سارا شوگر مل دا تہانوں وزٹ کرانے آں انشاءاللہ۔ تے گوداماں دا اج دی ڈیٹ دے وچ تہانوں گوداماں دا وزٹ کرانے آں، کیونکہ اک دو دن دا ایتھے کم ہے ہلے باقی۔ اج دا تہانوں گوداماں چ وزٹ کروا کے کل نوں انشاءاللہ میں تہانوں اندروں ساری وزٹ کراواں گا۔ فیر اس توں اگلے دن فیر تہانوں وزٹ کرواواں گا جتھوں چینی بندی وا، کیویں بندی وا، جیویں کہ گنا آندا وا، گنا جاندا وا شیرہ، شیرے توں بعد کیویں ساری آندی وا۔ ایہہ دیکھو لفٹ لگیا ہویا، چینی اپر جا ہی جا رہی اے۔ تے کوئی ہیلپر دی کوئی ضرورت ایتھے خاص محسوس نہیں ہوندی۔ ایہی اوہ ہیلپ ہیگا وا لفٹر، جیہدے جوڑ لا رہے آں اسی۔ تے ایہہ اوہ لفٹر وا تے چینی اندر پڑ لگ رہے نیں ماشاءاللہ۔ کافی ساری جیہڑی سٹور ہو رہی اے چینی ہلے، اوہ دیکھو اگے جا رہی ہوئے گی ماشاءاللہ۔ تے گل اے کہ فیر نا، فیر تہانوں وزٹ کرانے آں سارا اندروں، جتھے چینی بنے گی، شکر بندی آ، گڑ بندا وا۔ ایہہ اندر اکو مل دے وچ تن چار آئٹماں بندیاں نیں۔ ٹھیک اے، فیر تہانوں وزٹ کراواں گے جیہڑی اپنی گولی ٹافی دے وچ سارا، فیر اوہ میں وزٹ کراواں گا جیہدے وچ اوہ گولی ٹافی دی شیرہ بندا وا، اوہ شیرہ وی تہانوں وزٹ کراواں گے۔ نال اچھا وی آئی پی مطلب کہ سارا کجھ انشاءاللہ تیار رہیا جے۔ تے باقی اللہ خیر کرے گا۔ آہ دیکھو پڑ لگے پئے نیں، مل چل رہی آ، بڑا اچھا ویو آ۔ میں کہیا دوستاں نوں شیئر کیتا جاوے۔ ساری اللہ خیر کرے، تہانوں انشاءاللہ وزٹ کرانے آں۔ ایہہ اوہ مل اے جی، جس مل دے وچ جانیا جاندا کہ چشتیاں دی آن، چشتیاں دی شان، ایہہ اوہ مل وا۔ تے ایہدے کافی سارے تقریباً 8-10 گودام نیں، مطلب کہ 8-10 شیڈ لگے نیں، جیویں کہ تقریباً 300-400 فٹ لمبائی چوڑائی وچ اوہ شیڈ نیں جی۔ ایہہ سارے جی، ایہہ دیکھو باہر، ایہہ تقریباً ایویں گزردے آ نا، تقریباً پڑ 10-12 پڑ پرے لگے پئے نیں اس توں پرے۔ ایہہ وی گودام اے جی، دیکھو کڈا وڈا، تے ایہہ وی گودام اے سارا۔ تے ایہدی پچھلی سائیڈ تے وی گودام نیں، ٹھیک اے۔ ایہدے وچ چینی سارا سال سٹاک پئی رہندی کہ مطلب کہ چینی اگانہہ وی چلی جاندی ہوندی اے، جیویں کوئی لے جاوے۔ ایہدے ٹرک لگے ہوئے نیں، ٹرک جا رہے نیں، ٹرک آ رہے نیں، ٹھیک اے۔